بے راہ روی اور عقائد اور اعمال دے اندر اتنیاں خرابیاں سن کہ الایمان والحفیظ یہودیت اپنے عروج تے سی. یہود نے بھی اللہ دی نازل کیتی ہوئی کتاب تورات نو اصل شکل تو تبدیل کر دیتا سی اور عزیر علیہ السلام نو اللہ دا بیٹا کہنا شروع کر دیتا سی. حالاں عزیر علیہ السلام اللہ دے بندے سن اور اللہ رب العالمین نے معجزانہ طور تے انہاں نو اے حافظہ عطا فرمایا کہ انہاں تورات نو اکو ہی نشست دے اندر شروع تو اختتام تک حرف بحرف اونجی یہود نو لکھوا چھڈیا جویں اللہ نے اصل کتاب تورات اتاری سی. عیسائی عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا سمجھدے سی. وجہ اے سی کہ اللہ رب العالمین نے انہاں نو غیر فطرتی طور تے بغیر باپ دے اللہ رب العالمین نے پیدا فرمایا. تو نصارہ نے عیسائیاں نے یہ بات سمجھ لئی کہ عیسیٰ اللہ دے بیٹے نے اور مریم نعوذ باللہ اللہ دی بیوی ہے. اور پھر اتنا ہی نہیں، یہود بھی اللہ دی نازل کیتی ہوئی کتاب تورات تے ایمان رکھ دے سی، نصارہ بھی اللہ دی نازل کیتی ہوئی کتاب انجیل تے ایمان رکھ دے سی، لیکن دونوں ایک دوسرے نو کافر کہندے سی. دونوں ایک دوسرے تے بے دینی دے فتوے لگاندے سی اور اپنی برتری ثابت کرنے واسطے او ایڑی چوٹی دا زور لگاندے سی. میرے محترم بھائیو، اے تو او مذاہب سن جنہاں نے اللہ دی نازل کیتی ہوئی شریعت دے اندر تبدیلی اور تحریف کیتی سی. اور ایسے لوگ بھی سن جنہاں بت پرستی نو رواج دے دیتا. اللہ رب العالمین دی جو اللہ نے شریعت اتاری ہے اے عالمگیر ہے. آدم علیہ السلام تو لے کے آخری پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تک جتنے بھی نبی آئے انہاں دی وحی، انہاں دی تعلیم دا محور اور مرکز ایہو ہی سی کہ ایک اللہ ہی عبادت دے لائق. وما ارسلنا من قبلک من رسول الا نوحی الیہ انہ لا الہ الا انا فاعبدون. سارے نبیاں دی دعوت دا مرکز اے ہوئی سی کہ صرف ایک اللہ ہی عبادت دے لائق. لیکن لوگاں نے جو اللہ دے نیک اور برگزیدہ بندے گزرے سی انہاں دی شبہ دے اندر انہاں دیاں مورتیاں اور انہاں دی شکل دے مجسمے گھڑ کے انہاں دی عبادت کرنا شروع کر دیتی. آغاز دے اندر شیطان نے انہاں نو اے فریب دیتا کہ اے اللہ دے قریبی بندے سن، اللہ دے لاڈلے سن، تسی انہاں دی تصویراں نو، انہاں دیاں مورتیاں نو سامنے رکھ کے اللہ دی عبادت کرو گے تے تواڈے اندر اخلاص پیدا ہوئے گا اور تواڈا اے سوچ اور نظریہ ہونا چاہیے کہ جویں اے اللہ دی عبادت کر کے اللہ دے قریبی بن گئے ایویں اسی بھی اللہ دی عبادت کر کے اللہ دے قریبی بن جائیے. وقت گزریا اس نے لوگاں دے ذہن دے اندر پھر اے بات پیدا کر دیتی کہ تواڈے وڈکے تے انہاں دی وساطت نال انہاں دے وسیلے نال رب تو منگدے سی.
اسی طرح شرک چلدا گیا حتیٰ کہ او اللہ دا کر جو اللہ نے خالصتاً اپنی عبادت واسطے اتاریا سی اس گھر دے اندر بھی 360 بت رکھ دیتے گئے. نبی علیہ السلام نبی علیہ السلام فتح مکہ دے موقع تے اپنی انگلی دے نال اپنی چھڑی دے نال انہاں بتاں نو گراندے جاندے نے اور رب دا قرآن پڑھدے نے. وجاء الحق وزهق الباطل ان الباطل کان زہوقا. وجاء الحق وزهق الباطل حق آ گیا تے باطل مٹ گیا. ان الباطل کان زہوقا کیونکہ باطل آیا ہی مٹن واسطے جے. الحق یالو ولا یولا علی حق غالب آئے گا حق تے کوئی غلبہ حاصل نہیں کر سکدا. او دلائل دی روشنی دے اندر ہوئے او براہین دی روشنی دے اندر ہوئے او جناب مثال دے طور تے ہوئے. اللہ اکبر کبیرہ. حق غالب آئے گا باطل مٹ جائے گا. اللہ فرماندے نے پاک پیغمبر علیہ السلام انہاں بتاں دیاں مورتیاں نو گراندے جاندے نے اور پڑھدے جاندے نے وجاء الحق وزهق الباطل ان الباطل کان زہوقا. میرے محترم بھائیو نبی علیہ السلام دی تشریف آوری تو پہلے یہودیت بھی اپنی اصل تو ہٹ گئی ہے عیسائیت بھی اپنی اصل تو ہٹ گئی ہے اور لوگ بتاں دی پوجا پاٹ کرنا شروع ہو گئے نے. اور ایک گروہ تے ایسا بھی آ گیا جنہ آکھیا کہ دنیا کائنات دا کوئی نظام چلان والا نہیں جے اے حادثاتی طور تے زمانے دے وقت دے اعتبار دے نال کوئی پیدا ہو جاندا ہے کوئی فوت ہو جاندا ہے. اور اللہ نے قرآن دے اندر انہاں دے بھی اس باطل عقیدے دا تذکرہ فرمایا وقالوا ما ہی الا حیاتنا الدنیا نموت ونحیا وما یہلکنا الا الدہر. اللہ فرماندے نے ایسا گروہ بھی موجود سی جڑے آندے سی زمانہ ہی سانو زندگی دیندا ہے زمانہ ہی سانو موت دیندا ہے. وقت دے اعتبار نال کسے نو عروج ملدا ہے کسے نو زوال آ جاندا ہے. اللہ اکبر کبیرہ. آئیے محترم غور کرنا. اور ایسے بھی باطل عقیدے والے لوگ موجود سن جڑے آندے سی اے جو ہڈیاں بوسیدہ ہو چکیاں نے انہاں ہڈیاں نو دوبارہ زندہ کون کرے گا. اور نبی علیہ السلام دے سامنے آ کے مسالاں بیان کیتیاں جاندیاں. اللہ دا قرآن کہہ رہے آئے وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقَهُ قَالَ مَن يُحْيِي الْعِظَامَ وَهِيَ رَمِيمٌ قُلْ يُحْيِيهَا الَّذِي أَنشَأَهَا أَوَّلَ مَرَّةٍ وَهُوَ بِكُلِّ خَلْقٍ عَلِيمٌ. آخرت دے منکر جزا سزا دے منکر جنت تے دوزخ دے منکر اعمال دے بدلے دے منکر ایسے لوگ پیدا ہو گئے جڑے آندے سی جدوں اسی مٹی دے اندر مٹی ہو جاواں گے پھر سانو دوبارہ کیویں زندہ کیتا جائے گا. اللہ فرماندے نے قل یحییھا الذی انشأھا اول مرۃ وہو بکل خلق علیم. اللہ فرماندے
فرماندے نے اج اے انسان مثالاں بیان کردا اے اپنی تخلیق نو بھول گیا اے جیڑا رب اینو پانی دے قطرے تو وجود دے سکدا اے او اللہ اس ہڈی اس بوسیدہ ہڈی نو دوبارہ زندہ کرنے تے بھی قادر ہے۔ اللہ اکبر۔ آئیے محترم اسی طرح ایک ایسا باطل نظریہ اور عقیدہ بھی پیدا ہو گیا جنہاں آکھیا کہ رسالت دی ضرورت ہی کوئی نہیں، نبی تے رسول دی ضرورت ہی کوئی نہیں، رسالت دے ویسے ہی منکر ہو گئے۔ اور کئی ایسے سی جڑے منکر تے نہیں ہوئے لیکن انہاں نے نبیاں دی رسالت دی تردید صرف اس واسطے کر دیتی کہ اے بھی ساڈی طرح عام انسان نے، اے بھی ساڈی طرح کھاندے پیندے نے، اے بھی ساڈی طرح بازاراں دے اندر چلدے پھردے نے، انہاں نوں بھی دنیا دی ضروریات نے، انہاں دے بھی بیوی بچے نے، اے نبی اور رسول کیویں ہو سکدے نے؟ اللہ اکبر کبیرہ۔ اللہ رب العالمین نے قرآن پاک اندر اعلان فرمایا وَمَا مَنَعَ النَّاسَ أَن يُؤْمِنُوا إِذْ جَاءَهُمُ الْهُدَىٰ إِلَّا أَن قَالُوا أَبَعَثَ اللَّهُ بَشَرًا رَّسُولًا۔ بعض تے ویسے ہی منکر ہو گئے کہ نبوت و رسالت دی ضرورت ہی کوئی نہیں، تے بعض ایسے سی جنہاں آکھیا کہ نبی اور رسول اگر اللہ نے بھیجنا ہوندا تے بشر نہ بھیجدا، کیونکہ اے بھی ساڈی طرح انسان نے، اے بھی کھاندے پیندے نے، انہاں دی بھی ضروریات زندگی نے، انہاں دے بھی بیوی بچے نے، انہاں دا بھی خاندان تے کنبہ قبیلہ ہے۔ اللہ فرماندے نے وَمَا مَنَعَ النَّاسُ أَن يُؤْمِنُوا إِذْ جَاءَهُمُ الہدیٰ، نہیں روکا لوگوں کو ایمان لانے سے مگر اس بات نے الا ان قالوا ابعث اللہ بشرا رسولا۔ کیڑی گل ہے؟ انہاں آکھیا کیا اللہ نے ایک بشر نو رسول بنا کے بھیجیا ہے؟ ایک گل ساڈی عقل وچ نہیں آندی۔ اللہ فرماندے نے قل لو کان فی الارض ملائکۃ یمشون فی الارض مطمئنین لنزلنا علیہم من السماء ملکا رسولا۔ اللہ فرماندے نے اگر زمین تے بسنے والے وہ فرشتے ہوندے، انسان نہ ہوندے، بشر نہ ہوندے، بلکہ ملائکہ ہوندے، فرشتے ہوندے، اللہ فرماندے نے اسی انہاں وال کسے فرشتے نو ہی نبی تے رسول بنا کے بھیج دے، لیکن زمین تے بسن والے انسان نے، زمین تے بسن والے بشر نے، اس واسطے اللہ نے جننے بھی نبی تے رسول بھیجے سارے دے سارے بشر سی، سارے دے سارے انسان سی۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ دا قرآن اعلان کر رہا ہے، فرمایا وَقَالُوا مَالِي قَالُوا قُلْ لَوْ كَانَ فِي الْأَرْضِ مَلَائِكَةٌ يَمْشُونَ فِي الْأَرْضِ مُطْمَئِنِّينَ لَنَزَّلْنَا عَلَيْهِمْ مِنَ السَّمَاءِ مَلَكًا رَّسُولًا۔ ایسے واسطے نبی علیہ الصلوۃ والسلام نے جدو نبوت دا اعلان فرمایا نا تے مشرک اکٹھے ہو گئے، انہاں آکھیا اے نبی کیویں ہو سکدا ہے؟ اے مالی اعتبار نال بھی ساڈے تو کمزور ہے، اے دے کول مال و دولت بھی کوئی نہیں، ہاں اسی اینو اللہ دا نبی تے رسول ماننے ہاں، لیکن اس تو پہلے اے دے واسطے کھجوراں دے باغ ہون، انگوراں دے باغ ہون، او دے چوں نہراں جاری ہون، یا پھر آسمان دا ٹکڑا ساڈے تے گرا
پہنچا دے یا اللہ اور فرشتیاں نو ساڈے کو لے آئے یا ساڈے سامنے آسمان تے چڑھ جائے اور آسمان تو ایک کتاب لے کے آئے اور اس کتاب دے اندر لکھیا ہوئے کہ اے واقعی میرا بندہ تے میرا رسول ہے، پھر اسی ایمان لے آواں گے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اس بات دی بھی وضاحت فرما دیتی، فرما رہا سونے انہاں لوگاں نو کہہ دیو قل سبحان ربی حل کنت الا بشر الرسولا۔ میں اپنے واسطے کھجوراں تے انگوراں دے باغ پیدا کر لواں، اپنے واسطے اس سنگلاخ زمین دے اندر نہراں تے چشمے جاری کر لواں، میں آسمان تو کتاب اتار کے لے آواں یا فرشتے اتر کے آ جان اور فرشتے آ کے میری گواہی دے دین، یا اے پہاڑ جو نظر آ رہے نے اے سونے چاندی دے بن جان۔ اللہ فرماندے نے سونے انہاں نو کہہ دیو اے ساریاں چیزاں میری طاقت اور استطاعت دے اندر نہیں نے۔ قل سبحان ربی، انہاں لوگاں نو کہہ دیو میرا رب پا کے، ہر نقص تو پا کے، ہر کمی تو پا کے، اگر میرا اللہ چاہے تے اس سنگلاخ زمین نو میرے واسطے زرخیز بھی کر سکدا ہے، اللہ چاہے تے اس زمین دے اندر میرے واسطے پانی دے چشمے تے نہراں جاری کر سکدا ہے، اللہ چاہے تے میرے واسطے کھجوراں تے انگوراں دے باغات پیدا کر سکدا ہے، اللہ چاہے انہاں پہاڑاں نو میرے واسطے سونے چاندی دے بنا سکدا ہے، لیکن جتھوں تک میری ذات دا تعلق ہے قل سبحان ربی حل کنت الا بشر الرسولا۔ میں تے بشراں تے اللہ دا رسول ہاں، اللہ دا پیغمبر ہاں، اللہ دا قاصد ہاں، اللہ دا نمائندہ ہاں، جویں اللہ نے مینوں آرڈر دینا ہے میں او اگے لوگاں تک پہنچا دینا ہے، اس تو بڑھ کے میرے اندر کوئی طاقت نہیں، کوئی قوت نہیں، کوئی اختیارات نہیں، میرا رب ہر چیز تے قادر ہے، وہ جو چاہے جدے واسطے چاہے جدوں چاہے اس نو مہیا اور عطا کر سکدا ہے، لیکن میں تے تہاڈی طرح بشر اور رسول قل سبحان ربی حل کنت الا بشر الرسولا۔ میرے محترم بھائیو غور کر دے جانا، اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اس مسئلے دی وضاحت بھی فرما دیتی۔ بعض لوگاں نے ایتھے بھی ڈنڈی ماری، انہاں آکھیا کہ نبی علیہ السلام اتوں بشر نے تے بچوں نور نے۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اس بات دی بھی وضاحت فرما دیتی، ایسے لوگاں دا، ایسے ایک گروہ دا، ایسے ایک لشکر دا تذکرہ فرمایا جڑے اتوں بشر سی تے بچوں نور سی۔ سیدنا ابراہیم علیہ السلام دے کول فرشتیاں دی ایک جماعت آوندی ہے۔ ابراہیم علیہ السلام اللہ دے نبی نے، اللہ دے خلیل پیغمبر نے اور بہت زیادہ مہمان نواز نے۔ اپنے مہمان جس وقت گھر آ گئے ابراہیم علیہ السلام نے گھر والیاں نو کھانا تیار کرنے دا حکم دے دیتا کہ کھانے دا وقت ہے، کھانا تیار کرو۔ گھر والیاں نے کھانا تیار کیتا، ابراہیم علیہ السلام اس کھانے نو لے کے تے جناب اس فرشتیاں دے گروہ دے فرشتیاں دی جماعت دے سامنے لے آئے، جو انسانی شکل دے اندر آئے سی، بشر بن کے آئے سی، اتوں بشر سی لیکن وچوں ہے گے نوری سی۔ تے اللہ دے خلیل پیغمبر نو پتا
نہیں سی۔ ایتھے دو باتاں دی وضاحت کرنا ضروری سمجھاں گا۔ ایک تو اے ہے کہ انہاں لوگاں دے اس باطل عقیدے دی تردید ہے قرآن پاک دے اندر، جڑے آندے نے نبی علیہ السلام اتوں بشر سی وچوں نور سی۔ میرے محترم بھائیو، دوسرا جڑے لوگ آندے نے کہ نبی غیب دان ہوندے نے، نبیاں نو غیب دا علم ہوندا ہے، انہاں دی بھی تردید اللہ رب العالمین نے اس آیت مبارکہ دے اندر وضاحت فرما دیتی ہے کہ اگر نبی غیب دان ہوندے تو نبی نو پتا ہونا چاہیے سی کہ اے میرے وال جو مہمان آئے نے اے بشر نہیں بلکہ اے فرشتے نے، اللہ دے ملائکہ نے۔ پتہ نہیں چلیا، اسے واسطے کھانا تیار کروایا اور کھانا لے آ کے رکھ دیتا۔ اللہ فرماندے نے فَلَمَّا رَأَى أَيْدِيَهُمْ لَا تَصِلُ إِلَيْهِ نَكِرَهُمْ وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً قَالُوا لَا تَخَفْ إِنَّا أُرْسِلْنَا إِلَىٰ قَوْمِ لُوطٍ۔ ابراہیم علیہ السلام نے کھانا دسترخوان تے رکھ دیتا ہے تے اے مہمان کھانا کھاندے کھانا نہیں کھاندے۔ ابراہیم علیہ السلام گھبرا جاندے نے، پریشان ہو جاندے نے کہ کتے اے مینوں نقصان پہنچان واسطے نہ آئے ہون۔ کیوں؟ اس دور دے لوگ بڑے حلالی سن اور بڑے نمک حلالی سن، جدے گھر دا نمک کھا لیندے سی اودی پھر کانڈ نہیں سی لگن دیندے، او دے بارے کوئی جناب بدگمانی نہیں سی رکھ دے، اس گھر دا برا نہیں سی سوچ دے۔ ابراہیم علیہ السلام نے فرمایا اے میرے مہمان جو میرا کھانا نہیں کھا رہے اے کتے مینوں نقصان پہنچانے دی نیت نال نہ آئے ہون۔ تے فرشتے آکھیا اے اللہ دے خلیل پیغمبر جی پریشان نہ ہوو، اسی او نہیں جو تسی سمجھ دے ہو بلکہ اسی تے اللہ دے بھیجے ہوئے فرشتے ہاں، اسی کھانا کدے کھادا نہیں۔ تے جڑا کھانا کھائے پانی پیے جس نو ضروریات زندگی پیش آن او انسان ہو سکتا ہے فرشتہ۔ فَلَمَّا رَأَى أَيْدِيَهُمْ لَا تَصِلُ إِلَيْهِ نَكِرَهُمْ وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً قَالُوا لَا تَخَفْ إِنَّا أُرْسِلْنَا إِلَىٰ قَوْمِ لُوطٍ۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو، پتہ اے چلیا کہ جڑا بشر ہوئے انہوں کھان دی بھی ضرورت ہے، انہوں پین دی بھی ضرورت ہے، انہوں بیوی بچیاں دی بھی ضرورت ہے، انہوں دیگر ضروریات زندگی دی بھی حاجت ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تے جے نبی علیہ السلام کھاندے سی پیندے سی، پاک پیغمبر دی بیویاں سی، آپ نو خوشی بھی آندی سی، میرے نبی نو دکھ بھی پہنچدا سی، میرے نبی دی دیگر ضروریات زندگی بھی سی، تو پھر سمجھ لو میرا نبی بشر سی، فرشتہ تے ملائکہ نہیں سی۔ قل سبحان ربی هل کنت الا بشر الرسولا۔ قرآن دا ایک اور مقام سننا، اللہ فرماندے نے وَقَالُوا مَا لِهَذَا الرَّسُولِ يَأْكُلُ الطَّعَامَ وَيَمْشِي فِي الْأَسْوَاقِ لَوْلَا أُنزِلَ إِلَيْهِ مَلَكٌ فَيَكُونَ مَعَهُ نَذِيرًا۔ اللہ فرماندے نے میرے نبی دی تشریف آوری تو پہلے لوگاں نے اکثر انبیاء اور رسل نو اس واسطے جھٹلا دیتا، انہاں آکھیا مالی حاضر رسول یاکل الطعام ویمشی فی الاسواق، ایک کیسا رسول ہے، ایک کھانا بھی کھاندا ہے تے بازاراں دے اندر چلدا پھردا بھی ہے، ایک کیسا رسول ہے، کیسا نبی ہے۔ اللہ رب العالمین فرماندے نے انہاں کہیا لولا انزل الیہ ملک فیکون معہ نذیرا۔
اسی تے رسول تاں مناں گے جے ایدے نال ایک فرشتہ ہوئے جو لوگاں نو ڈران واسطے آئے اور لوگاں نو دسے کہ واقعاتاً اے اللہ دے رسول نے۔ میرے محترم بھائیوں، اور بھی بہت ساری آیات اور احادیث نے نبی علیہ السلام دی معروف حدیث پاک ہے کہ آپ نے ظہر یا عصر دی نماز پڑھائی، ظہر یا عصر دے 4 فرض نے، 2 فرض پڑھا کے نبی علیہ السلام نے سلام پھیر دیتا اور آپ اٹھے، گھر تشریف لے گئے، صحابہ اکرام ایک دوسرے دے چہرے دی طرف دیکھتے نے اور نبی علیہ السلام نو پوچھ دے بھی نہیں۔ ایک صحابی ہے جنہاں نو ذل یدین کیا جاندا ہے، انہاں دے لمبے لمبے ہتھاں دی وجہ تو انہاں نو ذل یدین کیا جاندا سی، اے نبی علیہ السلام دے کول تشریف لے آئے اور کہن لگے اے اللہ دے پاک پیغمبر جی کیا تسی بھول گئے ہو یا نماز کم ہو گئی ہے؟ نبی علیہ السلام نے فرمایا نہ میں بھولیا تے نہ نماز کم ہوئی۔ سیدنا ذل یدین رضی اللہ تعالی عنہ فرمان لگے سونےاں دوہاں گلاں چو ایک گل ہو گئی ہے، تسی 4 رکعتی نماز 2 رکعتاں پڑھائیاں نے۔ نبی علیہ السلام نے صحابہ اکرام تو تصدیق کی تھی، صحابہ نے کہا جی جی اللہ دے نبی جی تسی 2 رکعتاں پڑھا کے سلام پھیریا ہے۔ نبی علیہ السلام نے 2 رکعتاں مزید پڑھائیاں، آخر تے سلام پھیرنے تو پہلے نبی علیہ السلام نے 2 سجدے کیتے جنہوں سجدہ سہو کیا جاندا ہے، پھر آپ نے سلام پھیریا اور کائنات دے لوگانو نبی علیہ السلام نے مخاطب ہو کے فرمایا انسا کما تنسون، اے میرے صحابہ جے میں تسی بھول جاندے ہو ایویں میں بھی بھول جانا، اس واسطے کہ انما انا بشر مثلکم، میں بھی تہاڈی طرح بشر ہاں، انسا کما تنسون، جے میں تسی بھول جاندے ہو میں بھی بھول جانا۔ تے جدوں امام بھول جائے مقتدیاں نو چاہیے کہ او سبحان اللہ کہہ کے امام نو یاد کروا دین۔ اللہ اکبر کبیرہ۔ ایتھے میرے محترم بھائیو 2-3 باتاں دی طرف توجہ دلانا ضروری سمجھنا۔ ایک تو اے ہے کہ اگر مقتدی مرد حضرات نے تو او سبحان اللہ کہہ کے امام نو خبردار کرن گے، اس نو یاد کروان گے، امام بھولدا پیا ہے سبحان اللہ کہن گے تاکہ امام نو یاد آ جائے کہ میرے تو بھول ہو رہی ہے، غلطی ہو رہی ہے۔ اور اسی طرح اگر امام بھول جائے مقتدی بھی بھول جان یا مقتدیاں نو پتا ہوئے لیکن کوئی یاد نہ کروا سکے، 2 رکعتی نماز 1 رکعت پڑھ لئی، یعنی اگر تعداد کم ہے، رکعات دی تعداد کم ہے تو اپنی اور رکعات مکمل کر کے آخر تے سجدہ سہو کیتا جائے گا، اور اگر رکعات زیادہ پڑھ لیاں نے تو سجدہ سہو کر کے سلام پھیر دیتا جائے گا۔ اگر اس نے کم رکعتاں پڑھیاں نے میرے محترم بھائیو بعد دے اندر جو رکعتاں پڑھیاں نے او دی نماز نو مکمل کر دین گیاں، اگر اس نے زیادہ رکعتاں پڑھیاں نے آخر تے جو اس نے سجدہ سہو کیتا ہے اللہ اس نو 1 رکعت دا درجہ دے کے دے واسطے نفل بنا دے گا۔ اور اے بھی اللہ رب العالمین نے کمال رحمت فرمائی ہے، اے نہیں حکم دیتا کہ نماز دوبارہ لوٹاؤ، نماز نو دوبارہ دہراؤ، بلکہ اے حکم دیتا کہ ایتھے ہی ہن تسی اپنی تصحیح کر لو، اپنی نماز دی درستگی کر لو۔ اور تیسری بات نبی علیہ السلام نے فرمایا انما انا بشر مثلکم، میں بھی تہاڈی طرح بشر ہاں، انسا کما تنسون، جویں تسی بھول جاندے ہو ایویں میں بھی بھول جانا۔ اور ایتھے میرے محترم بھائیو اس مالک دی رحمت دیکھے آجے، اللہ نے فرمایا نا کہ میں تواڈے تے احسان عظیم فرمایا، تواڈے اندر اپنا عظیم نبی مبعوث فرما کے، او میرے محترم بھائیو اس مالک دا احسان ویکھو، اس مالک نے میرے نبی دی بھول نو بھی ساڈے واسطے دین بنا دیتا۔ قل سبحان ربی هل كنت الا بشر رسولا،
کتے اللہ فرماندے نے قل انما انا بشر مثلکم یوحا الی انما الہکم الہ واحد فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا۔ ایک اور موقع بھی ایسا آیا نبی علیہ السلام دے صحابہ جس وقت کھجوراں نو گچھے لگ دے اور پھل لگ دے اس وقت کی کر دے جڑے نر کھجوراں دے ڈوکے ہوندے سی نا انہاں دے او گچھے اتار کے تے مادہ کھجوراں دے جناب انہاں ڈوکیاں تے ڈال دیتا جاندا، پھل بڑا عمدہ ہوندا۔ نبی علیہ السلام نے ایسا کرنے تو منع فرما دیتا۔ آئندہ سال فصل ہوئی اور کھجور انتہائی کمزور اور ناقص ہوئی، صحابہ کرام نے نبی علیہ السلام دے سامنے اپنا شکوہ بیان کیتا کہ اے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اسی نر کھجوراں دے گچھے اتار کے تے مادہ کھجوراں دے گچھیاں تے رکھ دے ساں، تسی اس تو منع فرمایا تو اس سال پھل بڑا کمزور ہویا ہے، ناقص ہویا ہے۔ نبی علیہ السلام نے اس موقع تے بھی فرمایا کہ میں بھی تہاڈی طرح بشر ہاں، اگر دنیاوی معاملات دے اندر میری کوئی بات ایسی ہوئے جڑی خلاف واقع ہوئے تے تسی مینوں خبردار کر دیا کرو۔ اور میرے محترم بھائیو، نبی علیہ السلام نے اپنی امت دے لوگاں نو اے پیغام دے دیتا ہے کہ محترم بھائیو کوئی بندہ بھی او عقل کل دا مالک نہیں ہے۔ نبی علیہ السلام اگرچہ اللہ دے نبی نے، اللہ دے رسول نے، لیکن ساڈی طرح او بھی بشر نے۔ عظمت اور مقام اے ہے کہ او ذات دے اعتبار نال بشر نے لیکن عظمت دے اعتبار نال سید البشر نے۔ قل سبحان ربی هل كنت الا بشر رسولا۔ اچھا، ایک عجیب بات ہے کہ عید میلاد النبی ہر سال منائی جاندی ہے۔ کیوں جی؟ ہر سال منائی جاندی ہے۔ میلاد آندے نے، ولادت جو ہے میلاد تے میلاد اور ولادت کیدی ہوندی ہے؟ بشر دی، انسان دی، یا دسو کہ جبرائیل علیہ السلام دا سن ولادت کی ہے؟ وہ اللہ دی مخلوق ہے، لفظ کن دی پیداوار نے، اللہ نے کیا کن ہو جا فیکون تے او مخلوق پیدا ہو گئی۔ اے انسان اور بشر ہے کہ اللہ رب العالمین نے ایدی طریقے ولادت بھی رکھی ہے، طریقے وفات بھی رکھی ہے۔ میرے محترم بھائیو، اس واسطے اس بات نو سمجھ لو کہ نبی علیہ السلام ذات دے اعتبار نال بشر نے اور عظمت دے اعتبار نال افضل البشر نے، سید البشر نے۔ میرے محترم بھائیو، اسی طرح کلمہ پڑھ دے ہو جدو بھی کسے غیر مسلم نو دائرہ اسلام دے اندر داخل کرنا ہوئے، نبی علیہ السلام اس نو پاکیدہ حکم دن دے اور پھر آپ کلمہ پڑھاؤں دے۔ پڑھ اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ، عبدہ ورسولہ۔ خود نبی علیہ السلام کسے غیر مسلم نو کلمہ پڑھاؤں دے نے تو آپ فرمان دے نے پڑھ اشہد اللہ الہ الا اللہ، میں گواہی دینا کہ اللہ تو علاوہ کوئی
الہ نہیں، وحدہ او اکیلا ہے، لا شریک لہ او دا کوئی شریک نہیں، واشہد ان محمدن اور میں گواہی دینا اس گل دی کہ بے شک محمد صلی اللہ علیہ وسلم عبدہ و رسولہ اللہ دے بندے تے اللہ دے رسول نے۔ نبی علیہ السلام تے غیر مسلمان دے کولوں اقرار لیا کر دے سی کہ میں اللہ دا بندہ تے اللہ دا رسول ہاں۔ او میرے محترم بھائیو، جس بات دی طرف میں توجہ دلانا چاہنا، اے تے اس دور دے مشرک سن جو نبی علیہ السلام دی رسالت دے منکر سن، اور وجہ او اے بیان کر دے سی کہ اے رسول کیویں ہو سکدے نے جو ساڈی طرح بشر تے انسان نے۔ لیکن افسوس دی بات اے ہے کہ اج نبی دا کلمہ پڑھن والے واشہد ان محمدن عبدہ و رسولہ پڑھن والے بھی آندے نے کہ نبی علیہ السلام اتوں بشر سی تے وچوں نوری سی۔ اللہ اکبر کبیرہ، جبکہ اللہ دا قرآن کہہ رہا ہے قل سبحان ربی هل كنت الا بشر رسولا۔ بھائیو پتہ اے چلیا نبی علیہ السلام دی آمد تو پہلے یہود عزیر علیہ السلام نو اللہ دا بیٹا آندے، عیسائی عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا آندے، اور کچھ ایسے سی جنہاں اللہ دے نیک بندیاں دیاں مورتیاں تے شکلاں بنا کے انہاں دی پوجا پاٹ کرنا شروع کر دیتی، بت پرستی نو رواج دے دیتا۔ اور کئی ایسے سن جو آخرت دے منکر سی، جزا سزا دے منکر سی، یوم حساب دے منکر سی، جنت دوزخ دے منکر سی۔ انہاں آکھیا مر گئے تے کام مک گیا۔ اللہ اکبر کبیرہ۔ اور اسی طرح کئی ایسے لوگ بھی سی جو نبی علیہ السلام دی بشریت دے منکر سی۔ انہاں آکھیا کہ جڑا بشر ہوئے وہ رسول نہیں ہو سکدا۔ اللہ اکبر کبیرہ۔ اور اسی طرح نبی علیہ السلام دی آمد تو پہلے کچھ ایسے بھی سن جو اگ دے پجاری سن، اگ دی پوجا کر دے سی۔ اہل مکہ اور جناب عرب دے علاقے دے قریب ایران والے بت جناب اگ دی پرستش کرنے والے، اگ دی پوجا پاٹ کرنے والے سی۔ انہاں ایسے معبد قدا بنائے ہوئے سی جتھے ہر ویلے اگ جلائی جاندی سی اور اگ نو بجھن نہیں سی دتا جاندا۔ اے دن دے اندر کئی مرتبہ اس اگ دے سامنے تعظیمن کھڑے ہوندے سی، اپنی نظر نیاد اس اگ دے سامنے پیش کر دے سی، اور اگ نو ہی اپنے نفع نقصان دا مالک سمجھ دے سی۔ آندے سی اگ بڑی طاقتور ہے، اگ بڑی طاقتور ہے، اے ہر چیز نو جلا کے راکھ کر دیندی ہے۔ اس واسطے حتیٰ کہ کہندے سی کہ اے لوہے نو بھی پگھلا کے جناب پانی دی طرح نرم کر دیندی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اس واسطے او اگ دی پوجا کر دے سی۔ اور جو عرب دے علاقے ایران دے نال متصل سن، انہاں بھی انہاں نو ویکھا ویکھی اگ دی پوجا پاٹ کرنا شروع کر دیتی۔ اور اسی طرح میرے محترم بھائیو، نبی علیہ السلام دی آمد تو پہلے کچھ ایسے بھی سن جو سورج اور چاند دے پجاری سن۔ نبی علیہ السلام دی احادیث دے اندر، سیرت دی کتاباں دے اندر اس بات دی وضاحت مل دی ہے کہ انہاں نے ایسے عبادت قدا بنائے ہوئے سی جدے اندر او دن دے اندر 3 وقت سورج دی عبادت کر دے سی۔ سورج دے طلوع ہوندیاں اور این نصف النہار دے وقت، اور اسی طرح سورج دے غروب ہوندیاں، اے 3 وقت او سورج دی عبادت کر دے سی۔ اس نو دیوتا سمجھ دے سی، اے دی تعظیم کر دے سی۔ چاندی بھی عبادت کر دے سی، ستاریاں نو بھی انہاں نے عبادت واسطے خاص کیتا ہویا سی۔ نبی علیہ السلام نے ایسے واسطے انہاں 3 کڑیاں دے اندر عبادت کرنے تو منع فرما دیتا کہ سورج طلوع ہوندیاں، سورج غروب ہوندیاں اور این نصف النہار، یہ 3 وقت ایسے نے جدوں سورج دے پجاری اس وقت عبادت کر دے نے۔ مسلماناں نو حکم دیتا گیا کہ او اس وقت اللہ دی عبادت بھی
اللہ دی عبادت بھی اس وقت نہ کرن. کیوں؟ کتے دشمن دی، مخالف دی، مشرک دی مشابت نہ ہو جائے. اور میرے محترم بھائیو، میں دسنا اے چاہنا کہ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا. اللہ فرماندے نے لا تسجدوا للشمس ولا للقمر واسجدوا للہ الذی خلقہن. اللہ فرماندے نے لا تسجدوا للشمس، لوگو سورج دی عبادت نہ کرے آجے، چاند دی عبادت نہ کرے آجے، بلکہ اے تے اللہ دی نشانیاں چوں دو بڑی نشانیاں نے. تسی اس ذات دی عبادت کرو جنہاں نے چن اور سورج نو وجود بخشے آئے. اللہ اکبر کبیرہ. میرے محترم بھائیو، دسنا اے چاہنا نبی علیہ السلام دی آمد تو پہلے یہود عزیر علیہ السلام نو اللہ دا بیٹا آندے، عیسائی عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا آندے، اور اسی طرح نبی علیہ السلام دی رسالت دے منکر، آپ دی رسالت دا انکار اس واسطے کر دینے کہ آپ بشر تے رسول نے. آپ بشر نے، بشر رسول کیویں ہو سکدا ہے؟ اسی طرح بت پرستی عام سی، سورج اور چاند دی پوجا کیتی جاندی سی، اگ دی پرستش کیتی جاندی سی. میرے محترم بھائیو، ستاریاں نو اپنے نفع نقصان دا مالک سمجھیا جاندا سی. تائیوں تے نبی علیہ السلام نے سختی نال ارشاد فرما دیتا، فرمایا جڑا بندہ علم نجوم جانن والیاں دے کول جاندا ہے، صرف جاندا ہے، اللہ 40 دن تک او دی کوئی عبادت قبول نہیں کر دے. اور جڑا انہاں دی گل تے پکا ہو جاندا ہے، انہاں دی دسی ہوئی گل تے ایمان اور یقین رکھ لیندا ہے. نبی علیہ السلام نے فرمایا اس نے اس شریعت دا انکار کیتا ہے جڑی شریعت اللہ نے اپنے محمد نبی تے اتاری ہے صلی اللہ علیہ وسلم. میرے محترم بھائیو، اسے واسطے نبی علیہ السلام نے انہاں ساری قباحتاں تو بڑی سختی دے نال منع فرما دیتا. آئیے میرے محترم بھائیو، ایسے حالات دے اندر اللہ رب العالمین نے اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو مبعوث فرمایا. اور ایتھے ایک اور بات بھی یاد رکھے آجے، حالات لوگاں دے اس قدر بگڑے ہوئے سی کہ ایتے جنات دی بھی عبادت کر دے سی، جنات دی بھی عبادت کر دے سی. کوئی بندہ کسے بستی دے اندر، کسے شہر دے اندر، کسے ایسے علاقے دے اندر پڑاؤ ڈالدا جتھے دور دور کوئی بستی، کوئی انسان نظر نہ ہوندا، رات دا وقت ہو جاندا اور اس نو خدشہ ہوندا کہ منو کوئی نقصان نہ پہنچا دے، تے او با آواز بلند پکاریا کردا سی کہ میں اس علاقے دے سردار جن دی پناہ دے اندر آؤنا کہ کوئی منو ایذا اور تکلیف پہنچائے. اور اللہ دا قرآن کہہ رہا ہے جدوں اے انسان اینی گل کردا سی تے اے شیطان جن فخر اور کبر اور تکبر دے اندر اور زیادہ بڑھ جاندے سی کہ ویکھو اے انسان کتنا نادان ہے کہ منو اپنا رب سمجھی بیٹھا ہے. اللہ دا قرآن اعلان کر رہا ہے. اللہ فرماندے نے وَإِنَّهُ كَانَ رِجَالٌ مِّنَ الْإِنسِ يَعُوذُونَ بِرِجَالٍ مِّنَ الْجِنِّ فَزَادُوهُمْ رَهَقًا. اے شیطان اور زیادہ اطران لگ جاندے، فخر و کبر دے اندر آ جاندے کہ اے انسان میرے تو پناہ پیا منگدا ہے. اللہ اکبر کبیرہ. حالات ایسے سی. اور میرے محترم بھائیو، لوگاں نے اللہ دے فرشتیاں نو اللہ دیاں بیٹیاں کہنا شروع کر دیتا. اور اللہ نے قرآن پاک دے اندر اس بات دی وضاحت بھی فرمائی. اللہ فرماندے نے اپنے واسطے بیٹے پسند کر دے ہو اور اللہ دیاں بیٹیاں ثابت
ثابت کرتے ہو تواڈے گھر بیٹی پیدا ہو جائے منہ لٹک جاندے نے اس نو زندہ درگور کرنے تے اتر آندے ہو اللہ اکبر کبیرہ اور فرشتیاں نو اللہ دیاں بیٹیاں ثابت کر دے ہو ایک ایسی تواڈی تقسیم ہے اللہ رب العالمین فرماندے نے ان الذین لا یؤمنون بالآخرہ یسمون الملائکۃ تسمیۃ الانثی وما لهم به من علم ان يتبعون الا الظن وان الظن لا یغنی من الحق شیئا ایسے حالات دے اندر اللہ رب العالمین نے نبی مکرم جناب محمد صلی اللہ علیہ وسلم نو نبوت و رسالت عطا فرمائی اور اللہ رب العالمین نے اعلان فرما دیتا فرمایا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ اخوانا وکنتم علی شفا حفرۃ من النار فانقذکم منها کذالک یبین اللہ لکم الآیات لعلکم تہتدون وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.